سیدھیاں سیدھیاں کر، والد نو جی جی کر، اگر جی کرے گا تے پھر والد کا دل بھرے گا، تیرے واسطے دعاواں نکل گیا، تے جے اگر ستایا تے تیری دنیا بھی اندھی ہو جائے گی، رب تیری آخرت بھی برباد کر دے، آخرت بھی گئی دنیا بھی گئی۔ اللہ اکبر۔ ہاں بابا جی کو ڈیوٹی برتن رکھنے کیوں جراثیم پہنتے ہیں، بابے دی کھنگ تو جراثیم ہوتے ہیں، وہ تو جراثیم نہیں جدو بابا کولو دی طرح محنت کرتا رہا ہے، وہ دے پیسے استعمال کرتا رہا ہے، وہ دی لیاتی ہوئی غذا کھاتا رہا ہے، اور جراثیم آتے ہیں، لیکن واقعہ موجود ہے کہ جناب انہیں برتن رکھنے کر دیتے۔ ایک ٹائم پھر آیا، ایک ٹائم آیا، بابا دنیا تو چلا گیا، تے برتن چکن لگے تے ایک انہاں دا منڈا وہ برتن بابے دیا کولیاں کولیاں سنبھال کے رکھدا پھر پیو آندا پتر کی کرنا پیا، یہ چھڑ دے رکھ دے سٹ دے، کیوں جراثیم پھیل گئے؟ تے کہنے لگا ابا جی اے میں اس واسطے رکھنا پیا جدو تسی اس عمر کو پہنچو گے تانوں تے آ گئے نے ضرور، تانوں جیسا ترو گے ویسا بڑھو گے، جو بو گے وہی کاٹو گے، جو کریں گے وہ دا صلہ بھی اسی پا کے روا گے۔ آدھے نے نا باپ مڑیا چلیا سی کتے دفتر مڑیا تے بیوی کہن لگی اماں جھٹ پیچھو نینک آپ دی گم کر دیندی، تے بیوی دی سپورٹ کر کے تے کہن لگا اماں انی ہو گئی ہے تینوں پتہ نہیں لگدا، آپ دی اینک سنبھال کے نہیں کیوں رکھ دی؟ بچہ کتے سوندا پیا سی، بچہ سوندا، ماں دی پتر نظر کاٹے تے نہیں پتہ لگدا تے مینوں لب دے جا، تو لب کے لے میں اینک لے، اچھا تے وہ پھر انہیں دفتر جانا سی، جان لگا تے پھر مڑ کے پھر بھی میرا چشمہ گم ہو گیا، گھر رہ گیا، میں واپس لے آیا، جی میں سویرے نکل لگا تے میں کیا پتر پھڑیا میرا موبائل رہ گئی گھر پھڑ، جان لگی ہے یاد کو لگئی، واپس آیا بیٹے میرا چشمہ پکڑے ذرا، ابو جی اندھے ہو گئے، تم سے چشمہ بھی سنبھال کر نہیں رکھا جاتا، اس واسطے آج بچے تیری نکالی کرتے ہیں، تیری ایک آدھار نوٹ کرتے ہیں، اور آج جنہیں کرے گا اوے کل تو پائے گا، اگر جے تو تے اینٹی کرے گا مراد اونا دی خدمت کرے گا تے پھر انجی ہوئے گا۔ رب دے خلیل ابراہیم علیہ السلام نے اپنے ابا جی نو، کیونکہ والد تین طرح دے، ایک والد کافر، ایک والد فاسق، ایک والد مومن، اگر کافر تے پھر بھی خدمت کر۔ ابراہیم علیہ السلام دی مثال باپا بت بنا دے تے بیٹا کی آندا یا عبد، کیا گیا یا عبد، کیا ایدہ مطلب اے ابا جی، کیا گیا اے ابا جی، اور میں دے کلاس دے بیچے گالت دسی، میں کہا پتر جی نو اپنے ڈانے میں جر چالو، جی دا لفظ جنہ زیادہ استعمال کرو گے اگر 10 مل دے لے تے 20 مل جاؤ، دنیا تے فائدہ تے آخرت دا فائدہ لبنا ہی لبنا ہے، آخرت دا لبنا ہی لبنا ہے، لیکن اسے آخرت دا فائدہ حدیث مصطفیٰ آقا نے فرمایا جن نے خدمت کی تھی انہیں صلہ پا لیا، کی مطلب ہے رب کو راضی دنیا تے کر لیا، عرش والا آسمان تے راضی ہو گیا، جن تے رب راضی ہو گیا جنتوں دے واسطے واجب ہو گئی، اور جن نے جنت آئی تے ان کا انکار کر دیتا، صحابہ دے سونے کی مطلب ہے جن دے ماپے سی انہاں دی خدمت نہیں چکی تھی، جنت وڑن تو انکار کر دیتا، جن نے خدمت کر لئی گویا کہ جنت دا وارث بن گیا۔ آخری جملے آتے غور کرنا، محبوب نبی جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान जिक्र करा लेकिन साहिब दिल अंदर अल्लाह सलामत रखी और कदी किते वखरा बह के अगर मापे जिंदाई ते खिदमत कर अगर चले गया दुनिया ते दुआवा कर ना दे वास्ते अल्लाह सलामत रखी मेरे सोने बाप नो कदी भी न तोड़ी इस सुचे गुलाब नो बाप जिंदा होवे ते नहीं फिकर हुंदी औलाद नो करे रखवाली तेरी ना कोई घूरे नवाब नो अल्लाह सलामत रखी मेरे सोने बाप नो और दिया पुत्रों दे जदों बाप टुर जांदे ने दिया पुत्रों दे जदों बाप टुर जांदे ने लोगी यतीम आखन दिल घबरांदे ने अल्लाह ही बख्शी तू मुड़ मेरे ही बाप नो अल्लाह सलामत रखी साडे सोने बाप नो अल्लाह अल्लाह जदों इंसान दुआवा करदे ओंदा सिला भी मिल जांदा इंज करके महबूब नबी दे कोल एक आउण वाला आ गया आके बाबे दी शिकायत पिया करदे आते जनाब सोने महबूब जी मेरे अब्बू जी जड़े ने मैं कमाई करना ते ओ सारे दा सारा खर्च कर जांदे ने मैं मेहनत करना ते बाबा ये जो समझो सिगटा दे रुपये मेरे वाले तो ला लेंदा क्यों जी मेरे वाले तो खर्च कर लेंदा ते जदों इन्ने जुमले आखे ते बाबा नबी अलैहि सलाम ने सुनिया कर दिता भी इहदे बाबे को बुला के ले आओ बाबा जी को ले आंदा गया ते नबी अलैहि सलाम ने पूछया बाबा जी जदों घरों टुरे जे तुसी कुछ जुमले आखे ने ते बाबा आंदा सोनिया तुहानू किवें पता लगा ते आका फरमाउंदे ने आवे जिबरील बैठा है इहने रब दा पैगाम लियांदा है कि बाबे टुरन लग्या कुछ दिल च गल्लां कीतियां ने ओ गल्लां जरा सुनो ते सही ना गल्लां जरा सुनो ते बाबा आंदा सोनिया तुसी भी सच्चे जे ते तुहाडा रब भी सच्चा है तुसी भी सच्चे जे तुहाडा रब भी सच्चा है जदों इन्ना जुमला आखिया नो ते नाल की आंदा कि गदौतु का मौलूदन वमनतु का बाफया तफसीली गुफ्तगू मैं उनका तर्जमा 2 मिनट करके ते बात को कहा ते बाबा आंदा सोनिया मैं दिल विच रब नूं आखिया आपदे पुत्र दे बारे च गल्लां कीतियां ने ऐ पुत्रा जदों तू दुनिया ते आ गया मैं आपदे वास्ते जीना ही छड्ड दित्ता मैं तो तेरी खुशी दे वास्ते तेरी एक मुस्कुराहट देखण वास्ते मैं ते जनाब तेरी एक मुस्कुराहट वास्ते कोलू दे बैल दी तरह मेहनत करदा रहा मैं अपनी हड्डियां दा गूदा तेरे अंदर निचोड़ दिते तेरे बाजू मजबूत हो गए मेरे बाजू कमजोर हो गए तेरियां लत्तां मजबूत हो गईयां मेरियां टंगां कमजोर हो गईयां तेरी कमर मजबूत हो गई मेरी कमर टेढ़ी हो गई और मैं कुबड़ा हो गया तू ताकतवर हो गया आज पुत्रा मेरियां शिकायतां पे करना आज आकलना प्याना और चलो ना सही मैनू पुत्रा मशवरा ही कर लिया करना मैनू आज नौकर पिया समझना
سمجھ لے اور جنوں کدی بندہ پوچھ لیا کر دے مشورہ ہی کر لیا کر دے سونے محبوبہ میں تو یہ جملے آکھے نے آقا نے نظر اٹھائی بیان کرنے والا ہے آقا دیا اکھا جو آنسواں دیا چڑیاں لگیاں سی کہ جنہیں جناب تسبیح دے داغا توڑیے اینج ترے پترے پاسو جاری سننا آقا فرماؤ دینے ہوئے نوجوانا میریاں اکھا تو دور ہو جا اگلی گالے وے آنتا بھمالو کالے ابھی کا اب میرا فیصلہ سن لے تو دے تیرا مال تیرے ابے دے تیرا تے تیرا مال تیرے ابو دے اس واسطے میرے بھائی گالے وے کہ سانو یہ جڑے بھولا جیسے چہرے اور کئی تا جدو اونچی ہوتے تھے چلے جا آخ دے نے ساڑھے پیڑ کا نوکر ہے یہ بار بٹھائی رکھ جرا لیکن یاد رکھ یہ اللہ دے وید ہے پیا اللہ وید ہے پیا اور میں آخری جملے مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ بہت بڑھے جواب دے خطیب تے عالم گزرے نے وہ آتے نے میرے ابو نو گیٹ کا باسی تے انہاں کو چلیا پھریا نہیں سی جاتا تے میں سویرے نو تو آ کے تے انہاں نو کندھے تے بٹھا لینا تے میں انہاں نو مسجد چ لے جانا نماز واسطے جمعے واسطے لے جانا تے بابا دا پترا آج مینوں چکی پھرنا تے کل رب تینوں مقام دے گا کہ لوگ تیرے پیراں دے تھلے تلیاں بچھاون دے اور آج وہ دنیا تو چلے گئے لیکن آج بھی انہاں دا نام زندہ ہے نام آج بھی زندہ ہے اور ٹائی تین گھنٹے گفتگو کرنی کہ مولانا محمد حسین صاحب شیخوپوری تشریف لے آ رہے ہیں اور شیخوپوری کیویں بن گئے اوتھے تے کئی شیخوپوری نے لیکن انہاں دا مقام کیوں بنے ہے اور بلکہ مولانا فرمایا کرتے سن صرف بابے کو اٹھاؤں دی وجہ کو رب رحمان نے بس کیا جو چک کے اونچے سرائکہ دے متمکن کر دیتے آج ویرا اگر مقام لینا چاہتا ہے مرتبہ لینا چاہتا ہے اور یہ عزت تیرے عہدے وچ نہیں ہو تیرے مال وچ نہیں ہو تیرے باقی چیزاں وچ نہیں ہو دوستا بیڑیاں دے نال تعلق دی وجہ تو نہیں ہو اگر عزت چاہتا ہے اپنے ماپیاں دی قدر کر لے رب رحمان دے لو عزت عطا کر دے لگے اگر نہیں کرے گا ایک نہ ایک دن ذلیل ضرور ہوے گا اور رب دا نافرمان بن کے جہنم دا وارث لیکن کالے کے انہاں دی قدر کر انہاں ہمیشہ نہیں رہنا اللہ مینوں تے تینوں والدین دی قدر کر